اگر باپ زندہ ہی تے قدراں کریا کر اگر ماں زندہ ہی تے قدراں کریا کر اے کل دائی واقعہ میرے ویر بھائی فیصل پہلوان دی اماں جان اللہ نو پیاریاں ہو گئیاں میں دعا کرنا اللہ میرے ویر دی ماں دی قبر نو منور فرما اللہ میرے ویر دی ماں دی قبر نو جنت دے باغا جو ایک باغ بنا اللہ دی قسم اج رو رو کے تے ماں نو یاد پیا کردا سی آندا حضرت جی اللہ دی قسم میرا ماں دے نال پیاری اپنا سی نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شیر ربانی آواز یزدانی محترم جناب حضرت مولانا عنایت اللہ ربانی صاحب تشریف لاتے ہیں ہم ان کو خوش آمدید کہتے ہیں اب بلا تمہید خطاب کے لیے میں دعوت دیتا ہوں محترم جناب حضرت مولانا اسد اللہ ربانی صاحب کو کہ وہ مائک پر تشریف لائیں اور اظہار خیال فرمائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ سارے مسلمان ہی بیٹھے جی کتنے خیال گئے نے تواڈے میں سلام لیا کہ یہ جواب ہی نہیں دیتا یار پریشان تے نہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان الذین کفروا بآیاتنا سوف نصلیہم نارا کلما نضجت جلودهم بدلناهم جلودا غیرها لیذوقوا العذاب. ان اللہ کان عزیزا حکیما. ہما کی
قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام اعظم امام المرسلین جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، اج دا عظیم الشان فقید المثال پیغام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پروگرام، دعا کرو اللہ جن احباب نے اس پروگرام واسطے محنت کی تھی، کوشش کی تھی، اللہ ذریعہ نجات دا سبب بنائے۔ میں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دو فرمان تو اڈے سامنے رکھنے نے اپنی اور تو اڈی اصلاح واسطے۔ دعا کرو اللہ میں جو بیان کراں میرے سمیت سن سنا کے عمل وی کرم دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی میں چاہنا کہ آج دے اس پروگرام دے اندروں سرور کائنات آقا دو جہان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغام تو اڈے تک پہنچے، اور اللہ کرے اللہ سانو اے دیتے عمل خود بھی کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ تو توجہ ہے نا ماشاءاللہ۔ دو گلاں میں تواڈے نال کر کے اجازت چاہنگا، بولو کنیاں گلاں؟ علاقہ بھی اپنا، محلہ بھی اپنا، مہمان دی عزت کرنی چاہیے دی، مہمان تشریف فرمانے۔ حافظ صاحب کہہ رہے سن کہ نہیں قاری صاحب کو 2-4 منٹ نہ لاؤ تسی بھی، تو دعا کرو اللہ پاک حافظ صاحب دے عمر اندر علم اندر برکتاں عطا فرمائے۔ میں پہلی حدیث پڑھن لگا، ذرا توجہ میری طرف کر کے ذرا بڑی محبت دے نال، صحیح مسلم پاک دے اندر روایت موجود ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امام کائنات نے فرمایا، آقا فرماتے نے لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر۔ اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والے ہو، امام کائنات دیاں گلاں سنیا جے، جنگاں دے پیر فرماتے نے لا يدخل الجنہ، ہرگز او بندہ اللہ دی جنت اندر نہیں جا سکتا۔ فرمایا کیڑا؟ آقا فرماتے نے من کان فی قلبی مثقال ذرۃ من کبر، آقا فرماتے نے جس بندے دے دل اندر ذرہ برابر بھی تکبر ہوئے گا، رتی برابر بھی غرور ہوئے گا، آکڑاں کرن والا آکڑ کھا بندہ، فرمایا اللہ دی جنت اندر کدی بھی نہیں جا سکتا۔ امام کائنات نے فرمایا لوگوں نمازاں پڑھ دیتے پڑھدا جاوے، جتنیاں مرضی تہجداں پڑھ دیتے پڑھدا جاوے، اللہ ذوالجلال والاکرام دی قسم لوگوں فرمایا اے تکبر کرن والا غرور کرن والا بندہ کدی بھی اللہ دی جنت اندر نہیں جائے گا۔ اے دیاں پڑھیاں نمازاں بھی ضائع جان گیاں، رکھے روزے بھی ضائع جان گئے، اے بنائیاں مسجداں بھی ضائع جان گیاں، فرمایا پڑھیاں تہجداں بھی کسے کم دیاں کوئی نہیں۔ اویریا
रब दा वास्ता दे के आना। अगर अल्लाह ने 4 छिल्लर खान नूं वध अता कर दिते नहीं, अगर अल्लाह ने कोठियां कारां दित्तियां ने, फैक्ट्रियां दा मालक बनाया, मुरब्बियां दा मालक बनाया, अल्लाह दी कसम दौलत ते तकब्बर ना कर बई, इन्हां फैक्ट्रियां ते तकब्बर ना कर बई, इन्ने दौलतां ते तकब्बर ना कर बई। मेरे आका फरमांदे ने तकब्बर करने वाला दुनिया ते भी जलील होएगा, कल आखरत नू भी जलील होएगा। आमिना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहब्बत दे नाल दरूद पढ़िया करो, मैं ते क्या करना। और सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मोहम्मद दा, दुनिया ते सोने रब बाजो, दुनिया ते सोने रब बाजो है चर्चा आम मोहम्मद दा। ओनू मालो ज़र दी लोड़ नहीं, और जड़ा बनदा गुलाम मोहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात जरा तवज्जो फरमाना, आखिरी गल ते मेरा सलाम है। आका अलैहिस्सलाम ने फरमाया, जग्गा दे पीर फरमाते ने ला यदखुलुल जन्नत नम्माम, ला यदखुलुल जन्नत नम्माम। फरमाया जेड़ा एक दूसरे दियां चुगलियां करदा है, एक दूसरे दियां गीबतां करदा है, अल्लाह दी कसम है एक दूसरे दे कन्नां अंदर गल्लां करने वाले हो, एक दूसरे दियां मुखालफतां करने वाले हो, अल्लाह जुल जलाल वल इकराम दी कसम है किते इन्ना कम्मा मगर अपनी जिंदगी बर्बाद ना कर लई, अपनी आखरत बर्बाद ना कर लई। जग्गा दे पीर फरमाते ने चुगलियां करने वाला, गीबतां करने वाला, अवीरिया रब दा वास्ता दे के आना। क्यों अपनी मीठियां दा बेड़ा गर्क पिया करना, क्यों अपनी नमाजां दा बेड़ा गर्क पिया करना, क्यों अपनी नेकियां दा बेड़ा गर्क पिया करना। रब दा वास्ता ही चुगलियां ना करया कर, गीबतां ना करया कर। एक दिन मेरे आका जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलाम तशरीफ फरमाने ते उम्मुल मोमिनीन मां जी आयशा रज़ियल्लाहु ताला अन्हा मोमना दी मां भी तशरीफ फरमाने ते जग्गा दे पीर ना गल बात कर रहे ने। करदियां उम्मुल मोमिनीन की फरमादियां ने, आंदियां ने सोनिया ओ गिट्ठे कद वाली दी गल कर दे हो। रवायत मुस्लिम पाक दे अंदर मौजूद है, अल्लाह जुल जलाल वल इकराम दी कसम है मोमना दी मां ने गल कीती, आंदियां ने सोनिया ओ गिट्ठे कद वाली दी गल पे कर दे जे। मेरे आका फरमांदे ने आयशा प्यारी है रब दा वास्ता ही दोबारा इंज दियां गल्लां ना करी। अल्लाह दी कसम अगर तेरी इस गल नू पाउडर बना के मिठे समंदर अंदर भी सुटा जाए ते पानी कड़वा हो जाएगा। अवीरिया अज तू ना पुठे ले लेके बुलाना, अज तू एक दूसरे दियां चुगलियां करना। हजरत जी नमाज़ां भी पढ़ते जा रहे हो, कुरान दियां तिलावतां भी करते जा रहे हो, और की फायदा तेरे कुरान दियां तिलावतां दा, और की फायदा तेरियां पढ़ियां नमाज़ां दा अगर तू चुगलियां ही करनियां ने रब दा वास्ता ही। मेरे आका फरमांदे ने चुगल खोर बंदा भी अल्लाह रब रहमान नू पसंद नहीं, अल्लाह रब रहमान इनू जहन्नम दा बालन बना देंगे। हजरात जरा तवज्जो
توجہ فرمانا باہروں اشارہ آیا 5 منٹ ذرا اور لگا دیا جے میں اپنی بات اگے بڑھاندہ جاواں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام میں جو تشریف فرمانے آقا بیٹھے نے ایک آن والا آیا ہے آ کر کے میرے جگہ دے پیر دے سامنے سوال کر دے آدھے سونیا ما حق الوالدین علی ولدہما اے پیر جی میرے ماں باپ تے کلنا کو حق ہے میں اپنے ماں باپ نہ کنج دا سلوک کراں اپنے وڈیریاں نال کنج دا برتاؤ کراں تے جگاں دے پیر فرماندے نے اے آن والیاں اللہ دا واسطہ ما حق الوالدین دے سوال کرن والیاں فرمایا ہما جنتو کا و نارو کا کرما والیاں اے تیرے ماں باپ تیرے لئی جنت بھی نے تے جہنم بھی نے اگر 2 نمبریاں کرے گا اللہ دی قسم دنیا تے ذلیل ہو جائے گا اگر انہاں دیاں نافرمانیاں کرے گا اللہ دنیا آخرت تے ذلیل و رسوا کر دیں گے اگر انہاں نال پیار کرے گا دلی محبت کرے گا بیگم کوٹی آسمان والے رب دی ذات نو گواہ بنا کے گل کردہ جے اللہ دی قسم جڑا ماں باپ دے نال انج دا رویہ اختیار کردہ انج دے سلوک کردہ اللہ انہوں دنیا تے نگتو نگتی چھتر وخا دیندہ اویریا اگر باپ زندہی تے قدران کریا کر اگر ماں زندہی تے قدران کریا کر اے کل دائی واقع میرے ویر بائی فیصل پہلوان دی اماں جان اللہ نو پیاریاں ہو گئیاں میں دعا کرنا اللہ میرے ویر دی ماں دی قبر نو منور فرما اللہ میرے ویر دی ماں دی قبر نو جنت دے باغا جو ایک باغ بنا اللہ دی قسم اج رو رو کے تے مانو یاد پیا کردہ سی آندھے حضرت جی اللہ دی قسم میرا ماں دے نال پیاری اپنا سی میرا ماں دے نال محبت دی اپنی سی او میرے نال محبت کریا کر دی میں انہاں دے نال پیار کریا کردہ اویریوں اللہ دی قسم اگر زندانی تے قدران کر لے اگر چلیاں گئیاں میں رب انہاں دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا دے لیکن یاد رکھ لئی تیری کامیابی دراز ہوئی دے اندر اگر ماں پیاں نال اچھا سلوک کرے گا ماں پیاں نال محبت کرے گا ماں پیاں نال پیار کرے گا آسمان والے رب دی قسم ہے اللہ رب رحمان تینو دنیا تے نوازے گا کل آخرت نو بھی نوازے گا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر فرمان دینے اگر جنت جاندے جے تے ماپیاں دی خدمت کر لو میری آخری گل تے میرا سلام ہے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے لا یدخل الجنت قاتل جڑا بندہ رشتہ داریاں توڑ دے رشتہ دارانال 2 نمبریاں کر دے رشتہ دارانال اچھا سلوک نہیں کر دے امام کائنات نے فرمایا اللہ رب رحمان انہوں بھی اپنی جنت دا داخلہ نہیں دین گے اے بھی جہنم دا بالن بڑھ جائے گا اللہ میری توبہ اللہ اویریوں اج اللہ دی قسم ایک ماں دے 2 بیٹے نے آپس اندر سالان دے سالی گزر گئے نے آپس دے اندر کوئی پیار نہیں کوئی محبت کوئی نہیں حضرات ذرا توجہ فرمانا میرے آقا علیہ السلام نے فرمایا
استعمال ہوئے سچے دل کے حال ہوئے